السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضلل فلا ہادی لہ، اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم، کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم، کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم، وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا۔ وقال النبي صلى الله عليه وآله وسلم هما جنتك ونارك، لکھ آن بہارا وچ گلشن، توجہ، لکھ آن بہارا وچ گلشن، اوے مکھ باغ دے ول پر تاون نہیں،
آواز مارنی نی کسے ماں وانگو ارے پت کہہ کے کسے گل لاونا نہیں او جے میں لاڈ لڈائے نے ماں پیاری اے میں کسے لاڈ لڈاونے نہیں او دل روندہ رہندہ تاں صاحب جان والے نے مڑ کے آونا نہیں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذاتی اقدس واسطے جو کلہ کی داتا مشکل کشا حاجت روا بگڑیاں بنانے والا بیٹے اور بیٹیاں عطا کرنے والا عزت اور ذلت دا مالک ہوا اور شفا دا مالک اللہ رب العالمین ہے۔ اس تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین نبی رحمت رحمت دو عالم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بھالا واسطے میرے قابل احترام بزرگوں نوجوان بھائیوں اور میری معززات اسلامی روحانی ماں اور بہنوں، اللہ تعالیٰ دا بڑا احسان ہے، اللہ دی خاص توفیق دے نال اسی سب اللہ دے گھر اندر جمع ہوئے ہیں۔ میری دعا ہے اللہ تعالیٰ سارے سب دا آنا مل بیٹھنا سننا اور سنانا اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ تو میں انشاءاللہ العظیم آج دا 2 اکتوبر سن 2020 دا خطبہ جمعۃ المبارک جیرا موضوع جیرا عنوان تہاڈے سامنے پیش کرنا چاہنا، کائنات دیو لوگوں، کائنات اندر بڑے بڑے لوگ تہاڈے نال پیار کرن والے ہون گے، بڑے بڑے لوگ تہاڈے نال محبت کرن والے ہون گے، سارے دیاں محبتاں ایک پاسے، سارے دا پیار ایک پاسے، رب کعبہ دی قسم ہے جیڑا پیار میرے تیرے نال ساڑھے والدین کر سکتے نے کوئی ایسی اور ہستی کائنات اندر کوئی نہیں۔ والدین دی دعا اندر برکت ہی برکت ہے۔ اللہ اکبر اللہ۔ آؤ انشاءاللہ العظیم میں اج تہاڈے سامنے عظمت والدین، مقام والدین، شان والدین دے حوالے دے نال گفتگو کرنا چاہنا۔ لوگو آؤ اگر ماں باپ زندہ نے انہاں دے کولو دعاواں لے لو، اگر باپ زندہ ہے باپ کولو دعا لے، اگر ماں زندہ ہے ماں دے کولو دعا لے۔ اللہ اکبر اللہ۔ اور اے عظیم ہستیاں نے اے جدو ہستیاں ٹر گئیاں نا اللہ اللہ پھر بعد اندر اے دعاواں والا سلسلہ ختم ہو جائے گا۔ آج اللہ نے اگر موقع دیتا ہے، ماں باپ دا سایہ سر تے موجود ہے، او میری ملت دے جوانا اپنے والدین کو دعا لے، اپنے والدین نو راضی کر لے۔ حدیث پاک اندر آندا ہے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جس بندے تے اوندا باپ راضی ہو گیا اس بندے تے عرش والا رب راضی ہو گیا۔ سبحان اللہ۔ جڑے بندے تے اوندا باپ ناراض ہو گیا اس بندے تے عرش والا رب ناراض ہو گیا۔ اور میرے عظیم بھائیو حدیث پاک اندر آندا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا قرب قیامت دے نزدیک، یعنی قیامت دے نزدیک نا دنیا اندر لوکاں اندر گندیاں گندیاں گلاں آ جان گیاں۔ انہاں گندیاں تے بریاں گلاں چو ایک گل اے بھی ہے میرے آقا فرماندے نے لوگ اپنے والدین دی نافرمانی کرن گے، اپنے والدین نو برا بلا کہن گے۔ ہاں جدو لوگ اپنے والدین نو برا بلا کہن گے، اپنے والدین دی نافرمانی کرن گے، میرے آقا
فرماندے نے پھر آسمانہ تو اللہ تعالی اندھیریاں دا نزول کر دے گا، زلزلیاں دا نزول کر دے گا۔ اللہ اکبر اللہ، اے ادو ہوئے گا جدو لوگ اپنے والدین دی نافرمانی کرن گے، اپنے باپ نو پریشان کرن گے، اپنی بڈھی ماں نو پریشان کرن گے۔ آؤ ذرا والدین زندہ نے ان دے کولو دعاواں لیا کرو، والدین دی دعا اندر برکت ہی برکت ہویا کر دیے۔ اور ایک ایسے عظیم ہستیاں نے کہ اللہ تعالیٰ نے انہاں دا تذکرہ قرآن پاک اندر بیان فرما دیتا۔ آؤ ذرا اللہ دے قرآن تے غور کرنا، میری دعا ہے میں جو کچھ بھی بیان کرا اللہ تعالیٰ میرے سمیت سانو ساریاں نو ان ساریاں گلاں تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ امام الانبیاء جناب محمد رسول اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا نام تے درود محبت دے نال، پیار دے نال، ادب دے نال، احترام دے نال سارے پڑھیا کرو، مل کے پڑھیا کرو، با آواز بلند پڑھیا کرو، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ ذوالجلال والاکرام نے فرمایا پیارے جبرائیل، فرمایا جا دنیا تے میرے پاک پیغمبر دے پاک سینے تے میں رب دا پاک قرآن نازل فرما دیجئے۔ اللہ اکبر اللہ۔ آؤ لوگو عظمت والدین دی، مقام والدین دا اللہ تعالیٰ نے بیان فرمایا۔ اللہ ذوالجلال والاکرام نے فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ اکبر اللہ۔ اللہ ذوالجلال والاکرام نے فرمایا سنو سنو کائنات دے لوگو، دنیا والو مسلمانوں، اللہ فرماتے ہیں وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ۔ اللہ فرماتے ہیں کائنات دے لوگو میں رب نے اس گل دا فیصلہ کر دیتا ہے۔ اللہ فرماتے ہیں میں ایک قانون بنا دیتا۔ جی مولا کریمہ کون سا قانون بنا دیتا ہے؟ اللہ فرماتے ہیں اللہ تعبدوا الا ایاہ، فرمایا کائنات دے لوگو اس کائنات اندر اگر عبادت کیتی جائے گی میں کلے رب دی کیتی جائے گی، سجدہ کیتا جائے گا تے میں رب دے سامنے کیتا جائے گا، اللہ اللہ عبادت کیتی جائے گی تے میں رب دی کیتی جائے گی، اور مشکل کشا منیا جائے گا تے اللہ نو منیا جائے گا، حج تروا منیا جائے گا تے کائنات دے رب نو منیا جائے گا۔ اللہ کون رب؟ جس رب نے آسمان بنایا، زمین نو بنایا، اور پوری کائنات نو بنایا تے کلے عرش والے رب نے بنایا، دن بنایا اللہ نے بنایا، رات بنائی اللہ نے بنائی، اللہ اللہ او دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ سبحان اللہ سبحان اللہ، جنہوں رب نے بنایا اچھی کہنا سبحان اللہ۔ اللہ اللہ وہ دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے، سورج چند ستارے اس دے ہوئے رنگ برنگ نظارے اس دے، وچ زمین دے اناج اگاوے کم اوکھے سارے اس دے، ہوئے کہ میں رحمت دی برسات وسائی اللہ نے، ہوئے کہ میں رحمت دی برسات وسائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے، مچھلی لے گئی وچ سمندر، یونس نبی مچھلی دے پیٹ دے اندر، مچھلی لے گئی وچ سمندر،
یونس نبی مچھلی دے پیٹ دے اندر اوے کیتا یاد اللہ نو اپنے یونس نبی 7 اندھیریاں اندر او کیویں یار دی جان بچائی او کیویں یار دی جان بچائی اللہ نے سبحان اللہ ہو کے میں یار دی جان بچائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے اللہ تعالیٰ نے نا اس مقام اندر سب تو پہلے اللہ نے اپنی ذات دا تعارف کرایا اللہ نے اپنی وحدہ نجت دا تعارف کرایا اور کائنات دیو لوگو دنیا والو میں رب تو علاوہ اس کائنات اندر کسی اور دی عبادت نہیں کرنی میں رب تو علاوہ کسی اور نو سجدہ نہیں کرنا میں رب تو علاوہ کسی اور دے سامنے نظر و نیاز نہیں دیتی جائے گی ہر قسم دی عبادت اگر کیتی جائے گی کل عرش والے رب دے سامنے کیتی جائے گی اللہ پہلا مسئلہ یہ ہے کہ اللہ نے اپنی توحید دا تذکرہ فرمایا اللہ نے اپنی وحدہ نجت دا تذکرہ فرما کے تے نال ہی نا اللہ تعالیٰ نے والدین دا تذکرہ فرما دیتا سبحان اللہ اللہ غور کر دے جانا امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ ذوالجلال والاکرام نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا اللہ فرماتے ہیں کائنات دیو لوگ اپنے والدین دی خدمت کریا کرو اپنے والدین دی عزت کریا کرو اپنے بابے نال بھی پیار کریا کرتے سونے اپنی بڑھی اماں دے نال بھی پیار کریا کر اپنے بابے دا بھی حیا کریا کرتے اپنی امی جان دا بھی حیا کریا کر اللہ اکبر اللہ اکثر دیکھن دے اندر آندا ادھر بڑھا بابا سارا دن مزدوریاں کردا اوے سارا دن اپنے سر تے بٹل اٹھا کے تیرا بابا مزدوریاں کردا پوچھیا جائے بابا سارا دن مزدوریاں کر دیو اے بابا ادھر توپ کڑاکے دی پیری کڑاکے دی گرمی پیری ہے اللہ اکبر اللہ بابا تسی مزدوریاں کیوں کر رہے ہو اے بابا آرام کر لو بابا سکون کر لو او لوگوں بابے دیاں کانچ آنسو آ جاندے نے کہندے نے بیٹا کیویں دا سکون کرا میں اپنے بیٹے تے اپنی اولاد دے پیٹ دی خاطر مزدوریاں کردا پیا اللہ اپنی اولاد دی خاطر مزدوریاں کردا پیا اوے او تیرا بابا جڑا سارا دن بٹل اٹھا کے تیرے پیٹ دی خاطر مزدوریاں کردا رہیا ہے اللہ سونیا ادھر تیرا بابا کماندا بڈھا ہو گیا ادھر تو کھاندا جوان ہو گیا او ادھر تیرا بابا تیرا پیٹ پال دیا بڑھاپے اندر آ گیا کمر چک گئی ہے تو بابے دا کھاندیاں جوانیاں چڑھ گیا ہے اج کہنا ہے اے بابا میرے واسطے تو کی بنایا ہے اے ابو جی میرے واسطے تسی کی بنایا ہے اللہ ویکھو نا میں جوان ہو گیا میں محنتاں کردا ماں میں مزدوریاں کرنا ماں میں بنگلہ بنا لیا ہے میں کوٹھی بنا لیے میں گڈی خرید لیے اللہ اکبر اللہ اے بابا سب کچھ میں اپنی محنت نال کیتا اوے ظالمہ بدبختا اج جوانیاں چڑھ گیا ہے اوے کدی او بیتے ویلا یاد کریا کر جدو تو چھوٹا جیا ہویا کردا تیرا بابا تینوں اپنے کندھیاں تے بٹھا لیندا اللہ دی قسم تیری ہر خواہش نو پوریاں کردا اللہ اکبر اللہ ہاں میں بھی دسنا چاہنا وا اوے اج تو بنگلہ بنا لیا ہے اللہ دی قسم اٹھا کے کہنا
اے باپ دیاں دعاواں دا نتیجہ اوے اج تو کوٹھی بنا لی اج تو گڈی خرید لیے اج دولت مند بن گیا ہے اوے اج پیسے والا بن گیا ہے اے تیرے بابے دیاں محنتاں نے ہاں اگر تیرا بابا نہ ہوندا اگر تیرا بابا دنیا تے نہ ہوندا اگر تو بغیر باپ تو دنیا تے آ جاندا لوگ تینوں کہندے گندا تے حرامی ہے اللہ سونیے بابے دیاں محنتاں نے اگر تیرا بابا نہ ہوندا لوگ تینوں بری نظر نہ دیکھ دے لوگ کہندے گندا بندہ آ گیا ہے اے حرامی آ گیا ہے اللہ اللہ تیری عزت بنے گی تیرے بابے نال بنے گی ہاں ہاں میں بھی دسنا چاہنا او تیری عزت اپنی جگہ تے رہ گی ہاں تیری ماں دی عزت ہے تیرے بابے نالے تیری ماں دی عزت ہے تیرے باپ نالے اگر تیرا باپ نہ ہوندا لوگ تیری ماں نو برا کہندے تیری ماں تے لوگ انگلیاں اٹھاندے سونیا تیری عزت بنے گی تیرے باپ نال بنے گی اور تیری ماں دی عزت بنے گی تیرے باپ نال بنے گی اللہ اکبر اللہ بابے کولو دعاواں لیا کر اپنے بڈھے ابے کولو دعاواں لیا کر اپنی امی دے کولو دعاواں لیا کر میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا ہما جنتک و نارک او کائنات دے لوگو تواڈے والدین تواڈے واسطے جنت بھی نے تواڈے والدین تواڈے واسطے جہنم بھی نے اگر والدین دیاں خدمتاں کرو گے اپنے بابے دا احترام کرو گے اپنے بابے دی عزت کریں گا اپنی بڑھی اماں دا خیال کریں گا اللہ دی قسم تیری جنت پکی ہو جائے گی ہاں اگر اپنے والدین دی نافرمانی کریں گا اوے اب اگر اپنے والدین دے نال برا سلوک کریں گا اللہ دی قسم تیرا ٹکانا جہنم بن جائے گا اللہ اکبر اللہ اوے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گے سبحان اللہ سیادہ اس حدیث دا ترجمہ اللہ اللہ ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گے خدمت کیتی جنہ خدمت کیتی جنہ جنتا او پاگے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گے جیندیاں نال وفاواں کر لے جیندیاں نال وفاواں کر لے مرن تو بعد دعاواں کر لے اگر زندہ نے تے ندیاں خدمتاں کر لے جیندیاں نال وفاواں کر لے جیندیاں نال وفاواں کر لے مرن تو بعد دعاواں کر لے اللہ رحمت دونا تے کر دائے رو کے عرض صداواں کر لے سو رنگی ایکو گلے سو رنگی ایکو گل یونس مکدی مکا گیا ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گے میرے آقا علیہ السلام نے فرمایا دنیا والوں کائنات دے لوگوں والدین تہاڈے واسطے جنت بھی نے والدین تہاڈے واسطے جہنم دا سبب بھی نے اللہ اکبر اللہ والدین دی دعا اندر اللہ تعالی نے بڑی برکت رکھی ہوئی ہے والدین دے کولو دعاواں لیا کرو ایک ہوندا ہے دعا کرانا دوسرا ہوندا ہے دعا لینا ایک ہوندا ہے دعا کرانا ایک ہوندہ ہے دعا لینا دعا کرایا بھی کرو تے دعا لیا بھی کرو دعا کرانی کندے کولے اپنے والدین کولو اللہ اکبر اللہ آؤ ذرا توجہ کر دے جانا
غور کرتے جانا، جدہ شہر ہے، اس تو ایک واقعہ ہے، اللہ اکبر اللہ، ایک نوجوان ہے، ان دا باپ فوت ہو گیا، بڈھی اماں زندہ ہے، اپنی ماں دیاں بڑی خدمتاں کردا ہے۔ غور کرنا، امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جد شہر دا واقعہ، اللہ ایک نوجوان باپ فوت ہو گیا، بڈھی اماں زندہ ہے، اپنی بڈھی اماں دیاں خدمتاں کردا ہے، بڈھی اماں دے کولو دعاواں لیندا ہے۔ اللہ اکبر اللہ، انج کر کے اے نوجوان جڑا نا کاروبار کردا ہے، جاب کردا ہے، اللہ مہینے تو بعد جڑیاں تنخواہاں ملدیاں نے، انج کر کے بڈھی اماں دے ہاتھ تے لیا کے رکھ دیندا ہے، لے میری اماں میریاں دولتاں تیرے واسطے نے، سونیا میرے تیرے دل اندر ایک خیال آ جاندا، اگر میں اپنی بڈھی اماں دے ہاتھ تے اپنیاں دولتاں رکھاں گا، میری ماں میریاں دولتاں کھا جائے گی، میرا بابا میریاں دولتاں کھا جائے گا، اوے سونیا تیرے والدین کدو تیریاں دولتاں دے پکے ہویا کر دینے۔ اللہ اکبر اللہ، نائیں دیاں سوچاں سوچیا کر، ادھر نوجوانوں تنخواہ ملی، انہیں اپنی تنخواہ لیا کے بڈھی ماں دے ہاتھ تے رکھ دیتی ہے۔ اللہ اکبر اللہ، ماں دا دل خوش ہو گیا، ماں راضی ہو گیا، ماں کہنے لگی لے میرے پتر شاءاللہ تو جوانیاں ماڑے ہیں، اے میرے پتر اللہ تینو اور عزتاں عطا کرے، اے میرے پتر انہاں دولتاں نو میں کی کرنا، انہاں پیسیاں نو میں کی کرنا، لے میرے پتر دولتاں اللہ تیرے نصیب اندر کر دے وے، لے میرے پتر دولتاں اللہ تیرے مقدر اندر کر دے۔ ادھر بڈھی اماں دعاواں دے رہی ہے، اپنے بیٹے نو دعاواں دے رہی ہے۔ اللہ اللہ، اے نوجوان گاڑی اندر بیٹھ گیا، سفر شروع کر لیا، سفر کر دیاں راستے اندر گاڑی چلا رہا، اچانک نیند آ گئی ہے، اونگ آ گئی ہے، اس نوجوان دا ایکسیڈنٹ ہو گیا۔ اللہ اللہ، گاڑی سڑ گئی، گڈی نو اگ لگ گئی، لوگ جلدی نال قریب گئے، آئے کائنات دیو لوگو غور کر دے جانا، توجہ کر دے جانا، اوے ماں دی دعا اندر رب نے کتنی برکت رکھی ہے، والدین دی دعا اندر برکت ہی برکت ہویا کر دی۔ ادھر لوگ قریب گئے، گڈی دے دروازیاں نو کھولیا، گڈی سڑ گئی ہے۔ اللہ اللہ، جدو دیکھیا نوجوان سی سلامت بیٹھے آئے، اللہ دی قسمیں سردہ وال بھی ونگا نہیں ہویا۔ لوگ کہنے لگے جوانا رب دا شکر ادا کر، اج تیریاں نیکیاں کم آ گیاں نے، اوے اج تیریاں نمازاں کم آ گیاں نے، اوے اج تیرے صدقے خیرات کم آ گئے نے۔ اللہ اللہ، نوجوان روئی جا رہا، اکھاں چوں آنسو بہائی جا رہا، نالے کہندا او لوگو گل سن لو، ہم منیا میریاں نیکیاں تے کم آ گیاں ہون گیاں، اوے اج میری ماں دی دعا کم آ گئی ہے، اج میری ماں دی دعا دا نتیجہ ہے، میں جدو گھروں نکلیا تے بڈھی اماں دی دعا لے کے نکلیا، سونیا پھر مننا پے گا، ماں دی دعا اندر برکت ہویا کر دیئے۔ اللہ اکبر اللہ، دعا لیا کر اپنی بڈھی اماں کولو، اوہ دعا لیا کر اپنے بڈھے ابے کولو۔ اللہ اکبر اللہ، نہیں سمجھ آئی، آؤ نظر آگے توجہ کر دے جانا۔ فیصلہ آباد دا علاقہ ہے، محلہ اعظم آباد، ایک نوجوان ہے، ان دی امی زندہ ہے، باپ اللہ نو پیارا ہو گیا۔ اللہ اکبر اللہ، اے بیٹا نشئی ہے، نشہ کر دے، شرابہ پیندا، بڈھی اماں کہندی میرے پتر گل سن لے، جدو تو نشہ کر کے آنا ہے، جدو تو شرابہ پی کے آنا ہے، جدو تو گناہ کر کے آنا ہے، اے میرے پتر میرے دل نو رگ پہ جاندا ہے، اے میرے بیٹا تو اپنی حالت کی بنا لی، چھڑ دے شرابہ پینیاں، اے میرے لال چھڑ دے زنا کرنے۔ اللہ اللہ، اے ظالم، اے بدبخت بیٹا، انہیں اپنی بڈھی اماں دے چہرے تے تھپڑ مار دیتا۔ استغفر اللہ، معاذ اللہ، اس ظالم نے جدو تھپڑ مارے اپنی ماں دے چہرے تے، او کائنات دے لوگو، ماں بے ہوش ہو کے زمین تے گر گئی، اے ظالم باہر چلا گیا، جس
جس ہاتھ نال انہیں تھپڑ مارے ماں دے چہرے تے اللہ تعالیٰ نے اس اللہ ہاتھ نو فالج پہ گیا اس ہاتھ نو شل کر دیتا کائنات رب نے انج کر کے اپنا ہاتھ کپڑے نال بن کے تے لگا پھر دائے کسے دسن والے نے جا کے دسیا اے اماں جس تیرے بیٹے نے تیرے چہرے تے تھپڑ ماریا سی اللہ تعالیٰ نے ان دیتے اپنا عذاب مسلط کر دیتا ان دا ہاتھ شل ہو گیا ان دے ہاتھ نو فالج پہ گیا رب کعبہ دی قسمیں ماں دیاں چیخاں نکل گئیاں ماں نے انج کر کے اللہ دے سامنے ہاتھ اٹھا لے کائنات دیا ربا اللہ کی ہویا اگر میرا پتر میرے تے ظلم کر دائے اللہ سونیا میں اپنے بیٹے نو معاف کر دیتا ہے اللہ تو بھی میرے بیٹے نو معاف کر دے اللہ سونی ماما تے ظلم برداشت کر کے بھی دعاواں کر دیاں نے اللہ اکبر اللہ اوے وادی مادے پیار نالو کسے دا پیار نہیں ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں اللہ ماں زندہ ہے تے ماں دے کول دعاواں لیا کر اگر امی زندہ ہے تے امی دے کول دعاواں لیا کر اللہ اکبر اللہ اوے وادی مادے پیار نالو کسے دا پیار نہیں ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں اوے ماں ایک ایسی ہے ماں ایک ایسی ہے عظیم ہستی لگے ماما باجو اپنی بیگانی بستی لب جائے ماں جتو لب جائے ماں جتو ایسا کوئی بازار نہیں اوہ نہ دولتاں تے مان نہ کریا گا اج کائنات دے رب نے تینو دولتاں دے دتیاں نے اوہ اج دولتاں آگیاں نے دولت دے نشے اندر اپنے بابے نو تکے مار کے ظالمہ کرو کر دینا ہے اوہ دولت دے نشے اندر آکے اپنی بڑی اماں نو تکے مار کے گھرو کر دینا نہ دولتاں تے مان نہ کریا اوہ اٹھا اپنی کروڑا دیاں دولتاں اوہ اٹھا اپنی ارباں دیاں دولتاں انج کر کے حد تے اپنی دولتاں رکھ لے اوہ جائس لاہور دے مین بازار اندر چلا جا اپنی دولتاں نال تو اپنے پسندہ بنگلہ بھی خرید سکنا ہے اوہ انہاں دولتاں دے نال تو اپنے پسندی گڈی بھی خرید سکنا ہے اوہ انہاں دولتاں دے نال تو اپنے پسندی شادی بھی کر سکنا ہے رب کعبہ دی قسم اٹھا کے کہنا لوگوں انہاں دولتاں نال ماواں نہیں ملیا کر دیاں انہاں دولتاں دے نال ماواں دے مکھڑے نہیں ملیا کر دے او انہاں دولتاں دے نال ماواں نہیں لبیا کر دیاں اللہ ماں ایک ایسی ہے عظیم ہستی او لگے ماواں باجو اپنی بیگانی بستی لب جائے ماں جتو ایسا کوئی بازار نہیں وادی مادے پیار نالو کسے دا پیار نہیں اللہ اکبر اللہ او ذرا اگے توجہ کر دے جانا میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا علیہ السلام نے فرمایا کائنات دیو لوگو جیڑا بندہ ایک گل پسند کردا ہے کہ اس بندے دے مالو جان اندر عمر اندر اللہ برکت پیدا کر دے میرے آقا فرماندے نے انہاں لوگوں نو چاہیدا ہے اپنے والدین دی خدمت کرن اپنے ابے نال پیار کرن اپنے باپ دی عزت کرن اپنی ماں دی عزت کرن رب کعبہ دی قسم ہے اللہ نو گواہ بنا کے کہہ رہے ہاں تو اپنے والدین دی خدمت کر لے اللہ تینو غریب تو امیر بنا دے گا غریب تو امیر بنا دے گا دولت مند بنا دے گا میرا رب دنیا تے بھی رب عزت عطا کرے گا کل قیامت دے دہاڑے بھی اللہ عزت عطا کرے گا کیسے عزت عطا کرے گا آؤ ذرا حدیث پاک تے غور کرنا میرے آقا ایک صحابی ہے جنہ دا نام نا حارثہ بن نعمان رضی اللہ تعالی عنہ بڑا پیارا میرے آقا دا صحابی ہے غور کرنا امام کائنات جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک علیہ الصلوۃ والسلام میرے آقا فرماتے نے سنو کائنات دیو لوگو، دنیا والوں مسلمانوں، میرے آقا فرماتے نے اللہ تعالیٰ نے خواب اندر مینوں جنت دکھائی، جنت دکھائی۔ میرے آقا فرماتے نے میں جنت دی سیر کرتا پیا، جنت دے منظر دیکھدا پیا، اللہ جنت دیکھ دیاں انج کر کے میرے نال جبرائیل بھی ہے۔ میرے آقا فرماتے نے ایک بندہ بڑی سونی آواز اندر اللہ دے قرآن دیاں تلاوتاں کردا پیا، سبحان اللہ۔ اس بندے دی عظمت کیا کہنے ہونگے جڑا بندہ رب دی جنت اندر رب دے قرآن دیاں تلاوتاں کردا ہوئے گا۔ اللہ اکبر اللہ۔ میرے آقا فرماتے نے ایک بندہ اللہ دی جنت اندر قرآن دیاں تلاوتاں کردا پیا، بندہ نظر نہیں آ رہا، آواز قرآن پڑھن دی آ رہی ہے۔ میرے آقا فرماتے نے جدو دوبارہ انج کر کے میرے آقا فرماتے نے میں دنیا تے تشریف لے کے آیا، اس حدیث دی راوی سیدہ ماجی عائشہ رضی اللہ تعالی عنہا فرمادیاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے نے اے پیارے جبرائیل، اللہ دی جنت اندر بندہ قرآن پڑھدا پیا ہے، بندہ نظر نہیں آ رہا، قرآن پڑھن دی آواز آ رہی ہے۔ پیارے جبرائیل فرماتے نے سونیا اے تیرا او صحابی جنہ دا نام نعمان حارثہ بن نعمان رضی اللہ تعالی عنہ اے دنیا تے قرآن پڑھدا ہے، مدینے اندر قرآن پڑھدا ہے، مدینے دیاں گلیاں اندر قرآن پڑھدا ہے، ہندے پڑھن دی آواز اللہ دی جنت اندر سنائی دے۔ میرے آقا فرماتے نے انج کر کے میرے آقا دے صحابہ بیٹھے، میرے آقا فرماتے نے میرے یار حارثہ بن نعمان گل سن لے، نیکی دا بدلہ جنت ہے، نیکی دا بدلہ جنت ہے۔ 3 دفعہ میرے آقا نے جملہ فرمایا۔ میرے آقا فرماتے نے اے کائنات دے لوگو، میرا حارثہ بن نعمان اے میرا یار اپنی امی نال بڑا پیار کردا ہے، اے اپنے ابو نال بڑا پیار کردا ہے، اے دنیا تے اپنے ماں باپ نال پیار کردا ہے، اے دنیا تے رب دا قرآن پڑھدا ہے، اندے قرآن پڑھن دی آواز اللہ دی جنت اندر سنائی دے۔ اللہ اکبر اللہ۔ سونے من والدین دی دعا اندر برکت ہی برکت ہویا کر دیے۔ اللہ اکبر اللہ۔ او بندہ بھی آئے گا، میرے آقا فرماتے ہیں جرا بندہ دنیا تے اپنے والدین نو پریشان کرنے والا، اپنے باپے نو تنگ کرنے والا، باپ نو دھکے مارنے والا، بڈی اماں نو برا کہنے والا، او میری ملت دا جوان بھی اللہ دی عدالت اندر آ جائے گا۔ اے سونیا ویکھ اے گنہگار تے طالب علم ہاتھ بن کے گزارش کر دائے، اللہ اللہ جا میرا پیغام اس میری ملت دے جوان تک پہنچانا۔ او جڑا جوان اج باپ نو کنڈ کری پھر دائے، او بڈی اماں نو کنڈ کری پھر دائے، اے ظالم نہ اپنے باپ نو بلاندا نہ اپنی بڈی اماں نو بلاندا۔ اللہ اکبر اللہ۔ میرے آقا فرماتے نے جڑا بندہ دنیا تے اپنے والدین دی نافرمانی کرے گا، کل قیامت دا دہاڑا ہوئے گا، اللہ دی عدالت لگی ہوئے گی، کائنات دا رب فرشتیاں نو حکم کرے گا اے میرے فرشتیو انہاں ظالماں تے بدبختاں نو سنگلاں دے نال بن کے الٹے منہ لٹا کے جہنم دا بالن بنا دیو۔ اللہ اکبر اللہ۔ غور کر دے جانا، توجہ کر دے جانا، ایک حدیث تے غور کرنا۔ میرے آقا فرماتے نے سلاسۃن لا یدخلون الجنہ، 3 بندے ایسے نے جنت کائنات دے رب نے اپنی جنت نو حرام کر دیتا، اللہ اپنی جنت نو حرام کر دیتا۔ پہلا او بندہ میرے آقا فرماتے نے العاقل والدی، والدین دا نافرمان بندہ، والدین نو تنگ کرنے والا، باپ نو پریشان کرنے والا، بڈھی اماں نو تنگ کرنے والا، اللہ تعالیٰ نے اس بندے تے اپنی جنت نو حرام کر دیتا ہے۔ اللہ اکبر اللہ۔ دوسرا بندہ کیڑا؟ میرے آقا فرماتے نے جرا بندہ ہمیشہ شراب پینے والا، صبح بھی شراب پیندا ہے، دوپہر بھی شراب پیندا ہے، شاماں نو بھی شراب پیندا ہے، رات نو
بھی شراب پینے والا، اس بندے تے کائنات دے رب نے اپنی جنت نو حرام کر دیتا۔ تیسرا او بندہ میرے آقا فرماتے نے احسان جتلانے والا، او کسے غریب نہ نیکی کر کے انہوں نیکی جتلانے والا، اللہ نے اس بندے تے اپنی جنت نو حرام کر دیتا۔ آ سونیا اج فقیر دا پیغام نوٹ کر کے لے جا، اوے اج گنہگار دا پیغام نوٹ کر کے لے جا، جہاں میرا پیغام اس میری ملت دے جوان تک پہنچانا، جیرا جوان کہندا مولانا اج مینوں اپنے بابے دیاں تھکاں تو نفرت آندی ہے، اج مینوں اپنی بڈھی اماں دے جسم تو نفرت آندی ہے۔ نانا سونیا اے عظیم ہستیاں نے جدو ٹر گیاں پھر تینوں پتہ لگے گا۔ اللہ اکبر اللہ، ماں باپ بڑے انمول ہے، ماں باپ بڑے انمول، ماں باپ بڑے انمول ہے، ماں باپ بڑے انمول، حکم خدا ہے ان کو کبھی، حکم خدا ہے ان کو کبھی تو اف تک بھی نہ بول، ماں باپ بڑے انمول ہیں، ماں باپ بڑے انمول، باپ شجر ہے شفقت کا اور ماں ہے ٹھنڈی چھاؤں، اوے باپ شجر ہے شفقت کا اور ماں ہے ٹھنڈی چھاؤں، ان کی خدمت کرتے رہنا اور دبا نہ پاؤ، ان کی خدمت کرتے رہنا اور دبا نہ پاؤ، اور کسی رشتے سے ان کا، اور کسی رشتے سے ان کا پیار کبھی نہ تول، ماں باپ بڑے انمول ہیں، ماں باپ بڑے انمول۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے کائنات دے لوگو، دنیا والو، مسلمانوں، آؤ اپنے والدین کو دعا لیا کرو، اگر چاہتے ہو اللہ اللہ دنیا تے کامیابی مل جائے، آخرت اندر کامیابی مل جائے، قبر اندر کامیابی مل جائے۔ ہاں ہاں، اگر تیرا کوئی بڑا مسئلہ بن گیا ہے، تیرا کوئی بڑا کام نہیں ہو رہا، اپنے باپ کو دعا لیا کر، اپنی امی کو دعا لیا کر۔ میں رب دا قرآن ہاتھ اندر پھڑ کے کہہ رہا ہاں، اللہ دی قسم اٹھا کے کہہ رہا، آ تو اپنے والدین دی خدمت کر لے، وڈے تو وڈا کام بھی اللہ تیرا آسان فرما دے گا۔ اللہ اکبر اللہ۔ اج اسی والدین دی خدمت ایک معمولی جہا عمل سمجھ کے بیٹھ گئے ہاں۔ اللہ اللہ میرے آقا فرماندے نے جدو لوگ اپنے والدین دی نافرمانی کرن گے پھر کائنات دا رب زمین تے زلزلے برپا کر دے گا، آسمان تو اندھیریاں آن گیا، طوفان آئے گا۔ اللہ اکبر اللہ۔ اللہ تعالیٰ اس بندے نو کدے بھی کامیاب نہیں کرے گا اگر وہ بندہ کروڑوں پتی ہے، لکھاں پتی ہے، جرا والدین دا نافرمان ہے، وہ کدے بھی کامیاب نہیں ہوئے گا، نہ ان کا حج قبول ہوئے گا، نہ عمرہ قبول ہوئے گا، نہ نمازہ قبول ہون گیا، نہ صدقہ خیرات قبول ہوئے گا۔ جرا ماں باپ دا نافرمان ہے، پڑھی رکھ ہے نمازاں، پڑھی رکھ جنیاں مرضی نمازاں، تہجداں پڑھدا رہے، حج کردا رہے، اگر تیرے ماں باپ تیرے تے ناراض نے، تیرا ایک بھی عمل اللہ دی بارگاہ میں نہیں قبول ہوئے گا۔ اللہ اکبر اللہ۔ آؤ والدین دی دعا اندر کتنی برکت ہے، سبحان اللہ سبحان اللہ۔ غور کر دے جانا، توجہ کر دے جانا، آخری باتاں۔ آؤ آج والدین زندہ نے، انہاں نو غنیمت سمجھو، انہاں دے کولو دعاواں لو، جدو دعا لو گے عرش والا رب راضی ہو جائے گا، جدو رب راضی ہو گیا سمجھو تہاڈا ٹھکانہ اللہ دی جنت اندر بن جائے گا۔ غور کرنا، حبیب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ اکبر اللہ۔ ایک امام صاحب یاد آگے، امام بکی رحمت اللہ علیہ ہنج کر کے اپنے مدرسے اندر بیٹھے نے، ایک بی بی امام بکی رحمت اللہ علیہ دے کول آئی، آ کے کہہ لگی اللہ دے نیک بندیا میرے واسطے دعا
दुआवां कर दियो, दुआवां कर दियो। अल्लाह अल्लाह इमाम बक्की रहमतुल्लाह अलैह फरमाते ने, है बीबी दसना किंदे वास्ते दुआवां पिया करानी है? हे बीबी कह लगी, अल्लाह वालिया मेरा जवान बेटा गैर मुस्लिम उन्हां दी कैद अंदर मुब्तला है, मेरे बेटे वास्ते दुआवां कर दो, अल्लाह मेरे पुत्र नूं रिहाइयां अता कर दे। अल्लाह वालिया ना मैनू दिन नूं चैन आंदा, ना रात नूं चैन आंदा, मैं दिन भी तड़पदी रहनी हाँ अपने बेटे दी जुदाई अंदर, रात भी तड़पदी रहनी हाँ। अल्लाह ला इमाम बक्की रहमतुल्लाह अलैह फरमाते ने, ऐ बीबी ए ते दसना क्या हकीकत तेरा बेटा है? जी जी अल्लाह वाले मेरा सक्का बेटा है। इमाम बक्की दी अक्खां चों आंसू आ गए, इंज करके हाथ बन के उस बीबी अगे बैठ गए। ऐ बीबी मैनू रब्बे काबा दी कसम है 70 वली एक पासे बैठ के दुआवां करन लग जावा, दूजे पासे कली बुढ़ी अम्मा दुआ करन लग जाए, अल्लाह 70 वलियां तो पहले मां दी दुआ नू सुन लैंदा। ऐ बीबी जा चली जा, जाके आप दुआ कर, अल्लाह तेरे पुत्र नू रिहाइयां ता कर देगा। ए बीबी जदों वापस चली गई, तहज्जुद दा वक्त अल्लाह दे सामने हाथ उठा ले, अल्लाह अल्लाह ए कायनात दे रब्बा, अल्लाह सोने वेखे ना ए माड़ी ते कमजोर तेरी बंदी तेरे सामने दुआवां पिया कर दे, अल्लाह मेरे पुत्र नू रिहाई अता कर दे। अल्लाह ना मैनू दिन नू चैन आंदा, अल्लाह ना रात नू सुकून आंदा, ए कायनात दे रब्बा, अल्लाह एक माड़ी ते कमजोर ते दुखी मां तेरे सामने दुआवां कर दिए, अल्लाह तेरे तो इलावा कोई पुकारा नहीं सुनने वाला, अल्लाह तेरे तो इलावा कोई अल्लाह परेशानियां हल नहीं करने वाला। अल्लाह अकबर। अल्लाह कुछ अरसा गुजरिया, ए बीबी अपने जवान बेटे नू लैके इमाम बक्की रहमतुल्लाह अलैह दी अल्लाह खिदमत अंदर हाजिर होइयां। इमाम बक्की रहमतुल्लाह अलैह फरमाते ने, ए बीबी ए ओही जवान पुत्र जिंदे वास्ते दुआवां पिया करांदी, जी जी अल्लाह वालिया ए ओही मेरा पुत्र जिंदे वास्ते दुआवां करान वास्ते आई। इमाम बक्की रहमतुल्लाह अलैह ने इंज करके नौजवान नू अपने करीब बैठा लिया। इमाम साहब कह लगे, जवाना अपना कोई कीमती वाकया सुनाना, अपनी दास्तान सुनाना। अल्लाह अकबर। अल्लाह ए नौजवान कह लगे, इमाम बक्की रहमतुल्लाह अलैह गल सुनो ना। इंज करके तहज्जुद दा वक्त अचानक मेरियां हथ कड़ियां खुल गईयां, अचानक मेरियां बेड़ियां खुल गईयां, अचानक जेलां दे ताले टुट गए। अल्लाह अल्लाह मैं आजाद हो गया, मैं रिहा हो गया, मैं घर आ गया। मैं अपने अम्मी को आके पूछा, ऐ मेरी अम्मी जान दसो ना तुसी अल्लाह दे सामने दुआवां कदों करया कर दियां? मां कह लगी, पुत्र गल सुन लै, ए जदों तहज्जुद दा वक्त होया करदा मेरे पुत्र मैं तेरे वास्ते दुआवां करया कर दी। इमाम बक्की रहमतुल्लाह अलैह कह लगे, इधर मां ने दुआवां कीतियां, उधर जवान पुत्र दियां हथ कड़ियां खुल गईयां, बेड़ियां खुल गईयां, ताले टुट के अल्लाह ने रिहाइयां ता कर दितियां ने। अल्लाह अकबर। अल्लाह सोने मन फिर वालिदैन दी दुआ अंदर बरकत ही बरकत होया कर दिए। अल्लाह अकबर। अल्लाह अंधेरों में जो घबराऊं तो माँ तुम याद आती हो, अंधेरों में जो घबराऊं तो माँ तुम याद आती हो, तन्हाई में जो डर जाऊं तो माँ तुम याद आती हो, खलवती हो जलवती हो, खलवती हो कि जलवती हो, हर साथ तुम हो मेरे। मैं जहाँ भी मैं चला जाऊँ, जहाँ भी मैं चला जाऊँ तो माँ तुम याद आती हो, जहाँ भी मैं चला जाऊँ तो माँ तुम याद आती
ہو۔ اللہ کی دعا ہے جو سنے سنایا مولا کریم عمل کرن دی توفیق عطا فرمائے، والدین دی خدمت کرن دی اللہ توفیق عطا فرمائے۔ الحمدللہ میرے محترم حاجی عبدالرزاق المعروف احسن سٹی سینٹر والے الحمدللہ دعا کرو اللہ حاجی صاحب دیاں دینی خدمات اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ دینی خدمات بھی کر رہے ہیں تے انسانیت بھی خدمت کر رہے ہیں الحمدللہ۔ اللہ حاجی صاحب نو صحت والی، تندرستی والی، ایمان والی، خلوص والی لمبی عمر عطا فرمائے۔ اسی طرح حافظ زاہد اقبال صاحب ماشاءاللہ وہ بھی آج دا جمعہ ریکارڈنگ کرنے واسطے آئے نہیں، اللہ اس میرے بھائی دیاں بھی دینی خدمات اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔